حضور فرمائے علی رونا کیوں وئی اگے ریاض ہمیں عرش الہی تے سے جے ہن والا روندا پئی آدھے میڈا کریمہ روندا ہی واسطے پیاں میں تا چاہم نبی تے جند گھلے ساں جیرے کل والے کم میڈے ذمہ لئی ویندی میڈا رات والا واراتا چک وئی ویندی مسلمانو علیو ہے جائیں ہجرت دی رات سرکار تے سر گھولن کی تے ستے جائیں ویلے علی سہی نبی سہی بستر تے ستن اللہ سے فرمائے جبرائیل او میکائیل جی صدقے ونجو رب جلیل فرمائے نے تے کو میکائیل دا بھرا بنے نا جبریل والا میکائیل کو تیڑا بھرا دوہیں کو بھرا بنے دا بن دو ہاں سونا بھرا تا بن گے سے فرمائے نے چھڑا سا جبریل اور تو میکائیل تے جند گھلیں دی یا میکائیل تو جبریل تے جند گھلیں دی اللہ دے وڈے کامل فرشتے نہ جبریل جند گھلیندا ہا نہ میکائیل جند گھلیندا ہا اللہ سے فرمائے وے تو ہاں علی کنو بازی ہار گئے او دیکھو علی اپنے ویر دے تے جند گھولی پہ لیکن مسلمانو اللہ فرمائے ونجو تے پارہا دیو علی تے علی دا شان مکمل سناما لیکن وقت تھوڑا ہے میاداں اے دیہاڑے جو صدیق اکبر دن ہنے دا واقعاتے کو سناما علی کو حضور بستر تے سمائے خود صدیق دا درون کھڑکائے اے لوگ آدن صحیح علی شان علیہ ہجرت علی رات نبی سنائے کو اپنے بستر تے سمائے آپ سارے دا ایمان ہے نا علی سی وڈی شان والا ہے وڈی عظمت والا ہے جو سارے اکھیں دا نور ہیں دل دا سرور ہیں لیکن اسا کہنو وے جائیں کو حضور سی بستر تے سماویں او تا وقت دا امام ہوئے تے جندے بستر تے مٹھا محمد سمے او کیوں وال بدنام ہوئے سید سارے مارانا کھڑے ہن علی جند قربان کیتی پہ وے جار جرا بستر تے ستا پہ او جند قربان کیتی پہ تے جرا مونڈے تے چاہتے کافریں دے وچ لنگھا ویندے تے غار تک ہدی ویندے اون جند قربان کائیں نہیں کیتی وے جڑا حضور دے بستر تے سمے جے او شان والا ہے جند بستر تے میرا محمد ستے او ابو بکر شان والا ہے